اتھو تک انہوں کا نام اور کلام موجود ہے. تاڑیاں نال استقبال کر سو, اٹھ کے استقبال کر سو, تشریف لے سن. جناب لطیف شہدائی صاحب, جناب لطیف شہدائی صاحب, دوستو وقت یقیناً کوئی نہیں رہ گیا, سمن کا میلا جایا کر رہے تھے سارے دوست, لیکن تھوڑی محبت یقیناً اتنا لطف آیا. اور ایک میں ایسے تھوڑے سنا, لیکن ایک گل میں ضروری کرنی ہے کہ اج سرائکی شورا سن کے یقیناً بہت زیادہ لطف آیا. تو سارے کول ایک ریکارڈ موجود ہے 2004 اور 2005 کے وچ ناصر آباد کے وچ مشاعرہ ہویا اور سرائکی شورا تشریف لایا. سارے مقامی شورا گھٹ تھے انہوں نے داد زیادہ دیتی گئی. میں نہایت شکر گزار ہاں آج دی عوام کا کہ انہوں سرائکی شورا میں کجو سی نہیں کی تھی بہت داد دیتی. میں ایک بار مڑ شکر گزار ہاں. یہ سارے براہ ہیں لے جا فرق ہے, ہر پاس پوجن تھا پسند لوگ ہوتے ہیں, لیکن الحمدللہ میں فیصلہ آباد کے شورا سے ہی بہت خوش ہاں اور جھنگ کے نیوڑ کے شورا نے بھی سنن کا حق ادا کیتا ہے. میں دو چار شیروں کی حاضری لوانی ہے. محترم راجہ یوسف قمر صاحب تشریف فرمائن اور استاد الشعرا جناب نصیر خان صاحب, اساں انہاں نوں رج کے سارے سننا ہے. دو چار شیروں کی حاضری قبول کرے سو. ایک شیر تو میں آغاز کریں گا پیا کہ فخر تے ناز لکھ ہوندا مدینے دا میں کک ہوندا, فخر تے ناز لکھ ہوندا مدینے دا میں کک ہوندا, چمٹ جاندا میں جالی نو حشر توڑی نہ وک ہوندا, چمٹ جاندا میں حشر توڑی نہ وک ہوندا. اور شیر کسی ہور پاسے نہیں لے جانا, شیر ہے کہ ساری زندگی پیداد لئی ہے اکا دادا دی تھوڑ کائی نہ, ساری زندگی استاد محترم نصیر خان صاحب, ساری زندگی پیداد لئی ہے اکا دادا دی تھوڑ کائی نہیں, لطیف لفظ جے گیان ہووے تاں اچا بولن دی لوڑ کائی نہیں, لطیف لفظ جے جان ہووے تاں اچا بولن دی لوڑ کائی نہیں. ایک شعر اور سماعت فرمائی سو کہ جے بابا سدیوے تاں پوتری رہی وے, جے بابا سدیوے تاں پوتری رہی وے, پر نت نہیں راندے نہ اچا اڑی وے, پر نت نہیں راندے نہ اچا اڑی وے, مؤدب دے معنی لطیف اے نہیں ہوندے جو جھک کے ملی وے تے ڈنگ کر لے, مؤدب دے معنی لطیف اے نہیں ہوندے جھک کے ملی وے تے ڈنگ کر لے وے. تہاڈے مزاج دیاں دو چار شیاں میں ضرور سناونیاں کہ میرا عزیز ماحول تبدیل کر گیا کہ محبتی ٹر گئے بے میرے بچے, محبتی ٹر گئے بے میرے بچے, لطیف سانو نہ ہاسے پچے, میں لباں یارو تا کتھوں لباں مکان کچے تے بندے سچے, میں لباں یارو تے کتھوں لباں, میں لباں یارو تے کتھوں لباں مکان کچے تے بندے سچے. اور چودھاروں شریکن ہسا کے نہ جاوے, چودھاروں شریکن ہسا کے نہ جاوے, وہ جاوے سنگت پر مکا کے نہ جاوے, وہ جاوے سنگت پر مکا کے نہ جاوے, لطیف الوداع ہوندے کافر نو آکھو
مسلمان دا انج دل ہلا کے نہ جاوے لطیف الوداع ہوندے کافر نو آکھو مسلمان دا انج دل ہلا کے نہ جاوے اور شیر ایک کتا ہو سماعت فرمائشو ایک شیر آ گیا بالکل تازہ جہا شیر جی کہ اسلام دے نال صدیق اکبر دے ول ڈل دی گل وی ہو رہے اسلام دے نال صدیق اکبر دے ول ڈل دی گل وی ہو رہے سرکار دے نال گزارے ہوئے پل پل دی گل وی ہو رہے اور صدیق دے ٹاٹ دی عرشاں تے حال چال دی گل وی ہو رہے سارے یار لطیف حضور پیارے ایدی گل دی گل وی ہو سارے یار لطیف حضور نو پیارے ایدی گل دی گل وی ہو رہے اور دو ترے دوڑے تانوں چھڑا دئیے کیا دوڑے اچھا ادھی راتیں سکیاں پتراں دی سونی کھڑ کھڑ اٹھ بیٹھے ہو سے ادھی راتیں سکیاں پتراں دی سونی کھڑ کھڑ اٹھ بیٹھے ہو سے کسے ہاتھ رکھ لے پچھوں اکھیاں تے بوجھ کون حکم دے ہو سے اور ہویا کہ پٹھے ہتھاں تے سیدھے ہاتھ رکھ لے لگی کوئی نہ ڈل بجھے ہو سے کیڑی گل ہا جے گل سچ ہوندی جڑا خواب لطیف ڈٹھو سے کیڑی گل ہا جے گل سچ ہوندی جڑا خواب لطیف ڈٹھو سے اور آپے عدل انصاف دی تکڑی تے میری سجن وفا چا تولے جے چکے نہ پلڑا چنگے آئیاں دا ساری عمر نہ بے شک بولے اور غمگین لطیف ہووے سچ تے تاں مڑ سوچ سمجھ کے رولن نہیں تاں بھریاں پیتیاں ودیاں ہن اکھی شک نہیں راز چکھولن نہیں تاں بھریاں پیتیاں ودیاں ہن اکھی شک نہیں راز چکھولن میں تانوں دو ترے بولیاں سنا دیو جی ہاں جی بولی ہو جائے سائیں آگ لگے شالا سڑن فریجاں آگ لگے شالا سڑن فریجاں تے لو ہوئے گھڑے ڈھاک نو آگ لگے شالا سڑن فریجاں تے لو ہوئے گھڑے ڈھاک نو اور جتا کھنیاں بلپے نو بلپے جدو کھنیاں بلپے نو بلپے تے زارو زار پگاں رونیاں جدو کھنیاں بلپے نو بلپے تے زارو زار پگاں رونیاں اور رتاں وسدیاں مین پر چایا رتاں وسدیاں مین پر چایا تے دارو جدا کونج نکلی رتاں وسدیاں مین پر چایا تے دارو جدا کونج نکلی اچھا جی میرے صبر تے اپنے وعدیاں نوں جھٹ لا کے جدن تلے سن جھٹ لا کے جدن تلے سن سچی گل نہ دسن تا وکھری گل ہے ویسے بہ کے سجن سوچے سن کہ کیتے کملیاں نال پے درو کیتن پیچھے ہاتھ افسوس ملے سن ساڈی جیندیاں قدر لطیف نہ سہی بندے مر گئے یاد کرے سن ساڈی جیندیاں اسے اچھا جی ایک ماں دے والے نال شیر پہلے ہونا چاہیے سی کہ اولاد نو لوڈ کریندیاں ہن بھاویں چکیاں پیویں ماواں شامی پتر انموڑ نہ گھر رپڑن ساری رات تلیویں ماواں اور اللہ پاک لطیف ناراض ہوندا ہے ناراض کریمن ماما اوے ماما مرن تا لوڑ بھی مر ویندن سلا ہر دیا جیمن ماما ماما مرن تا لوڑ بھی مر ویندن سلا ہر دیا جیمن بہت
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سب تو پہلے استاد بصیر احمد نصیر صاحب تو اور راجہ جوسو قمر صاحب تو اجازت مندو ہیں اپنی حاضری شروع کرے سا اور نہایت مشکور ہاں تو سارے دوستاں دا جتنے تو سب پنڈال وچ بیٹھے ہو تھاری بڑی قربانی ہے اتنی دیر تک باہنا اور دوست جاجب صاحب دا اور مذہب صاحب دا دعوت دیوا بلا تمہید قطع سماعت فرمیسو نبی دے صدقے علی دے صدقے پنجھان دے صدقے ضرور دیسی نبی دے صدقے علی دے صدقے پنجھان دے صدقے ضرور دیسی خدا ہے مالک نبی ہے قاسم خدا تو گھن کے حضور دیسی اور میں سج تو پوچھے تو نوری کیوں ہے تب میں کو صفدر جواب دتس چھ سرے کتنی سورج ہوں سری دے میں سج تو پوچھے تو نوری کیوں ہے تب میں کو صفدر جواب دتس نبی دی دھی دا حیا کرے سے تا اللہ تے کو بھی نور دے سی مہربانی سے میں سج تو پوچھے تو نوری کیوں ہے تب میں کو صفدر جواب دتس نبی دی دھی دا حیا کرے سے تا اللہ تے کو بھی نور دے سی صدیق اکبر عمر تے عثمان انہاں دے ذریعے تظرف آن دے صدیق اکبر عمر تے عثمان انہاں دے ذریعے تظرف آن دے علی علم نہ کردا علی ہے بوہا علی دے حصے اے شرف آن دے اور جڑا سمندر علی چوں نکلے او سمندر بھی بے قرار ہے جڑا سمندر علی چوں نکلے او سمندر بھی بے قرار ہے علی کو آنکھاں جو ہے سمندر علی دی وسعت تے حرف آن دے یار میں مہمان بھی ہاں تھوڑا لیکن میں اپنے شعراں دی داد محض مہمان ہون کا نہ منگ سکا اگر میرے شعر داد کر دیں تو من داد ضرور دے سو تھوڑے سامنے توحید باری تعالیٰ پیش پیا کریندا ہاں کہ مسجد ونجیجے یا مندر ونجیجے تیرے نا دی تازہ غزل چھیڑ گھن دے ملا تے سادھو تو کائی گل پوچھی جے تری زلف برہم دی گل چھیڑ گھن دے کتھائیں تو ہے گوگل کتھائیں تو ہے مچن کتھائیں اچھا دھاری دے روپ چ نظر دے کتھائیں تو ہے گوگل کتھائیں تو ہے مچن کتھائیں اچھا دھاری دے روپ چ نظر دے کتھائیں قید خانے چ قیدی کڈھیں دے کتھائیں جال گاری دے روپ چ نظر دے کتھائیں زکریا بن کے آری دے تلے کتھائیں آپ آری دے روپ چ نظر دے کتھائیں ہاتھ میت دے چرچے کریں دے کتھائیں تو بھکاری دے روپ چ نظر دے تڑے رنگ کئی ہن تڑے انگ کئی ہن تڑے رنگ کئی کئی رمل چھیڑ گھندن مسجد ونجی جے یا مندر ونجی جے تڑے نا دی تازہ غزل چھیڑ گھندن اور کتھائیں وقت رب ہیں کتھائیں وس جدو ہیں کتھائیں غیب راند ہیں کتھائیں روح برو ہیں کتھائیں تیرے نیزے کتھائیں تیرے سانگاں کتھائیں نور دس دیں کتھائیں ہو بہو ہیں کتھائیں قبلہ موتوں کتھائیں خیزر جیوے کتھائیں زندگی دے کتھائیں آرزو ہیں میڈا سونا جانی میڈا سونا دل بھر گیدے اکھ بھلی جے ادائی تو ہی تو ہے میڈا سونا جانی میڈا سونا دل بھر گیدے اکھ بھلی جے ادائی تو ہی تو ہے دعا دی لسکتے ہوا دی رمکتے تدا ذکر تیرے جنگل چھیڑ گھندن مسجد ونجی جے یا مندر ونجی جے تدے نا دی تازہ غزل چھیڑ گھندن اور مصرہ دیکھ سو کہ کتھائیں شخص پیار دی سوچیں دے اندر کتھائیں گوئٹے گاندے تدے گیت سونا کتھائیں ورتھ تیرے نظاریں دا شہدہ کتھائیں لہ دی شہری دا منمیت سونا کتھائیں گرو نانک تدا نا علاوے کتھائیں کہیں جگندہ تو جگ جیت سونا کتھائیں چارے موسم زمانے دے اندر تدے نا دی تسبیح کھڑے نیت سونا کتھائیں چارے موسم زمانے دے اندر تدے نا دی تسبیح کھڑے نیت سونا لٹک دی مٹک دی تیرے گیت گاؤں دی ہوا نال تیرے کمل چھیڑ گھندن مسجد ونجیجے یا مندر ونجیجے تیرے نان دی تازہ غزل چھیڑ گھندن اور کتھائیں کیتھو لکی کتھائیں کوئی رومن کتھائیں برہمن کتھائیں تیرے چھوڑ کتھائیں کئی گرنتھ ہے کتھائیں کئی پوتھی کتھائیں تیری بائبل دا سونا تصور کتھائیں تیری تسبیح کتھائیں تیری مالا سمجھ گئے نہیں آن دے عجب تیرے چکر کتھائیں حیدریت حیدر بنے دے
ਕਿਥਾ ਹੀ ਸਫ ਬਣਾ ਕੇ ਬਣੈਂਦਾ ਹੈ ਸਫਦਰ ਕੋਈ ਰਾਗ ਖੁਹਦਾ ਪੁਰਾਣਾ ਥਿਵੇ ਤਾਂ ਨਵਾਂ ਰਾਗ ਦਸ਼ਤੋ ਜਬਲ ਛੇੜ ਘਿੰਦਿਨ ਮਸਜਿਦ ਵੰਜੀਜੇ ਜਾਂ ਮੰਦਰ ਵੰਜੀਜੇ ਤਦੇ ਨਾਂ ਦੀ ਤਾਜ਼ਾ ਗਜ਼ਲ ਛੇੜ ਘਿੰਦਿਨ ਔਰ ਮਿਸਰਾ ਦੇਖੋ ਹਫਾਜ਼ ਕਰਾਮ ਅਗਰ ਮੌਜੂਦ ਹਨ ਕਿ ਕਿਥਾ ਹੀ ਉਮੀ ਸਮਝਿਨ ਨਾ ਉਮੀ ਦਾ ਮਤਲਬ ਕਿਥਾ ਹੀ ਹੋ ਉਮੀ ਤਾਂ ਕੁੰਦੀ ਵੀ ਉਮ ਹੈ الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل سورة الأنفال كتھائی امی سمجھن نہ امی دا مطلب كتھائی ہو امی تا کندی وی ام ہے كتھائی تیرا اظہار حبل الورید ہے كتھائی تیرا مبدا وی اکھیاں تو گم ہے كتھائی ادنو منی كتھائی لان ترانی كتھائی ایو مثلی كتھائی مثلو گم ہے محبت رسول توحید ہے کہ محبت دے سر تے میم علی پگڑی اسے ہا بابا دے عمل کو سوارے سنو ہا تو بعد جڈوں پہ آئیں چ رب اپنی با کو حبیب وچ کھلارے دسائی ہا بابا دا تا حکمان آئے ہے کہ بارش تو بعد وچ بنن بل بلارے دوجھا مان آئے ہے کہ روہی تو رس کے جویں پھر تے باندھن شتر بے مہارے محبت دا چولا جو پاتی کھڑے ہیں اے کنڈ کاری دی قوت بنائے عمل ہا بابا دے دو ہیں سخت ہن پے میٹھی میں میں کو محبت بنائے اور محبت دے من وچ محمد دی میں میں محبت فقط ایک تماشا نہ سمجھو محبت دے من وچ محمد دی میں میں محبت فقط ایک تماشا نہ سمجھو آدم دے وچ آ کے دم بن گئی ہے کہیں اوج دائیں کو لاشا نہ سمجھو نبیاں دی لوڈی ولیاں دی چانجی کو لنگ نٹھاون دا جاشا نہ سمجھو محبت ہے وزنی پہاڑا تو ود کے محبت کو تولا یا ماشا نہ سمجھو اے پھلا تو ہولی پہاڑا تو وزنی حبیبا محباں دے جھیڑے نہیں ہوندے محبت بزرگی دا مبدا ہے جانی بزرگے تے ہاسے وکھیڑے نہیں ہوندے اور محبت توحید علی کلیے دا نام ہے جویں کعبہ ہکے ایویں یار ہکے ٹھیک ہے ہکو چاندر چاندی ونڈیندا ہے چکوری دے اکھ دا وی چمکار ہکے ٹھیک ہے ہکو چاندر چاندی ونڈیندا ہے چکوری دے اکھ دا وی چمکار ہکے مصر دا مسافر تو وٹیاں تو وکسے ایتھوں بھا تے پانی دا کردار ہکے محبت حیاتی دا آب حیات ہے ایندا خضر دنیا دا شاہکار ہکے اے لولا تو پہلے تے ادنا تو پہلے اے کندے اشارے دا موجب بنی ہے محبت نہ ہوندی سپارے نہ ہوندے یا ہر سپارے دا موجب بنی ہے اور اے سختے تے وقفے محبت دسیندن دسیندن محبت دا اظہار آوک ہے قرآن پڑھو نا تا قرآن سختے بھی آن دین اور وقفے بھی آن دین تے میں اصل بیان اے کرنا پیا چاہندا کہ اگر انسان نال مزاجی محبوب بھی بولدا پیا ہوئے نا تا زبان لڑکھڑا ویندی ہے سختے آ ویندے ہیں اے سختے تے وقفے محبت دسیندے ہیں اے سختے تے وقفے محبت دسیندے ہیں دسیندے ہیں محبت دا اظہار اوکھ ہے فاوہا جو گل ہے تا گل اچ کیا ہے یہا کرتکاری تے کمکار اوکھ ہے فاوہا عبدہی لا ماوہا انہا ہے ایک پر فاوہا الہ عبدہی ماوہا مہربانی آپ صاحب کہ فوہا جو گل ہے تو گلت کیا ہے یہا کرتکاری تو کم کار اوکھ ہے محبت مسانی محبت پدھانی محبت کو سمجھوڑ مدا جار اوکھ ہے استاد لوگ بیٹھے تشریح کرنے دی ضرورت کائی نہیں کہ محبت مسانی اللہ تعالیٰ فرمائے وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ سبا مسانی دی ساتھ تنوں الحمد شریف ہو محبت مسانی محبت پتھانی سارے گاما پتھانی سا مہربانی سے الحمد شریف دا الحمدللہ رب العالمین دا جڑا مانا ہے نا اوہ سارے گاما پتھانی سا دا مانا ہو محبت مسانی محبت پتھانی محبت کو سمجھن میرا جا رہا ہے محبت وجود ہے تو مر روح ہی کیا ہے فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِنْ رُوحِي فَقَدْ
قبول ام سات دین محبت وجود ہے تو میں روح ہی کیا ہے اے روح ہی دا روح والا کردار اوکھے پوچھو لو قلم تو جوت کہ حرم تو محبت تو پہلے تھوڑا وجود ہائی جدا ایک محبت بھری گال تھئی ہے کہ تھئی اما ہوا یا آدم موجود ہائی جواب سن سو نہ ہوا نہ آدم نہ لہدا تصور محبت مہاری تا پہلے موجود ہائی نہ ہائی حسن یوسف نہ لانے داودی ایہا کرت کاری تا پہلے موجود ہائی مقام ہاہوتی تے ہو ہو دا میلا مگر این دیواری تا پہلے موجود ہائی سنو تری سپارے تا سر سر کیا تھے کہ یارہ دی جاری تا پہلے موجود ہائی سنو تری سپارے تا سر سر کیا تھے محبت مہاری تا پہلے موجود ہے نہ حسن یوسف نہ لانے داودی یہا کرت کاری تا پہلے موجود ہے مقام ہاہوتی تے ہو ہو دا میلا مگر این دیواری تا پہلے موجود ہے سنو تری سپارے تا سر سر کیا دھن کہ یاراں دی جاری تا پہلے موجود ہے محبت کیا ہے محبت ردا ہے تے کربل دیوچ کربلا ہے محبت میں کہوں آپ آخس دسا چھوڑ صفدر محبت خدا ہے محبت علی علیہ السلام دے بارے شعر سو کہ سریر خامہ سوال کیتا ہے کلام کیا ہے کلیم کون ہے سریر خامہ سوال کیتے کلام کیا ہے کلیم کون ہے کیوے سرمد جداہر بولے قدم کیا ہے قدیم کون ہے علی خدا دی ہے رمز ڈونگھی اتھا زمانے علا نہیں سکدے علی خدا دی ہے رمز ڈونگھی اتھا زمانے علا نہیں سکدے علی دی جے نال میم لونچا علیم بنتا ہے علیم کون ہے چوڑے طبقہ دے وچ تک فرمائی وجے ذرے ذرے دی جنگ جد جاں علی رستا ہے چوڑے طبقہ دے وچ تک فرمائی وجے ذرے ذرے دی جد جاں علی رستا ہے ایڈو سونا محمد ہے ناطق قرآن ایڈو تفسیر قرآن علی رستا ہے علم والو میں نقطہ دسیندہ پیان علم والو میں نقطہ دسیندہ پیان سنو رب سائیں علیم قدیر ہے کیوں علم والو میں نقطہ دسیندہ پیان سنو رب سائیں علیم قدیر ہے کیوں تیتے میمالا پردہ ہٹایا وجہ لفظ تعلیم دا ہاں علی رستا ہے میری آخری غزل ہے کوئی استاد لوگ بیٹھے میں چاہتا کہ ایک غزل ان کے سامنے میں رکھ لینا دوڑے میں حاضر صاحب دوڑے تو کم سے کہ غزل تے کچھ مچھرے ہیں بھائی ورد جنون جنبش دا دو چھنا ہے جنون جامتے کڑا کھلون دے جنون جنبش دا دو چھنا ہے جنون جامتے کڑا کھلون دے میں دے اندر کھلا ہے جرہا طوفان تھمتے کڑا کھلون دے اور من دے اندر نہ کوئی گگل نہ کوئی مچن نہ کوئی ہدا من دے اندر نہ کوئی گگل نہ کوئی مچن نہ کوئی ہدا خیش اندر دا گڈا سپ ہے عام دم تے گلا کھلو دے من دے اندر نہ کوئی گگل نہ کوئی مچن نہ کوئی ہدا خواہش اندر دا گڈا سپ ہے عام دم تے گلا کھلو دے اور طبیب زخمے دی خیر منگ دے تے کو زخمے دا حل دسیندا طبیب زخمے دی خیر منگ دے تے کو زخمے دا حل دسیندا اون دے منہ دا لواب کھنا دوا زخم تے کدا کھلون دے اون دے منہ دا لواب کھنا دوا زخم تے کدا کھلون دے میں غزل کھائی کھلی دا پیا ڈوڑے سمجھ دور میں سو ایک دو ڈوڑا میں پڑھ دا پیا کہ سا پھر دن ایویں نہیں پھر دے سا پھر دن ایویں نہیں پھر دے گھن گھن تے تیدا نا پھر دن سا پھر دن ایویں نہیں پھر دے
खिन खिन ते तेरा नाम फिर दिन तू कुल कायनात दा मरकज है तेरे नाल जमीन आसमां फिर दिन और मत दीद दा अमृत लफ पवे सब आलम सिर गर्दां फिर दिन तू सफदर ए जिया शीशा है जंदी चिलक दी गोल च कां फिर दिन तू सफदर ए जिया शीशा है जंदी चिलक दी गोल च कां फिर दिन और उंदे नैन शराबी हिन कहना उंदे नैन निकोर बनाए गए हैं उंदे नक्श कदम दा लिह दीवा चंद चास चकोर बनाए गए हैं उंदी जुल्फ स्याह तू रंग घिनते ए बदल खंखोर बनाए गए हैं उकु सफदर मोर में क्यों आखा जंदे सदके मोर बनाए गए हैं बसा हाफिज साहब ने तुहानू प्योर अदब सुनाया है हजूर इन्हां तो बाद मोहतरम बाबा अदब मैं उन्होंने मिजाज की ताइद करते हुए इतना अक्सा कि लफ्ज उनके हुसीनों का पता देते हैं लफ्ज उनके हुसीनों का पता देते हैं वो ज़ईफ़ी में जवानी का मजा देते हैं मदा वदेसा किबला अदब दे भी राजा मुशायरे दे भी राजा ते राजा ही राजा उठ के इस्तकबाल कर सो बाबा अदब जनाब राजा यूसुफ कमर साहेब इजाजत मेजबाना की फरमाइश उत्ते चंद तोड़े पेश करा पेश करा सिर्फ दवाई जुबान तक जान देनी है उसके बाद चंदोड़े परवाना साहब के मेरा शौक जेंदे हुसन चर्चे नंदा शारो जाता है मेरा शौक जेंदे हुसन चर्चे नंदा शारो जाता है जेड़ा रैया तिया तिन चुन के रखता है वो रैया का शाता है आ बंदा जेड़ा रखा सोचांदा फाता वेखां तेरे शारे चखी मां बोलाया मैनू दे मरात तेरे शारे चखी मां बोलाया मैनू दे मरात वेखां गल लग के रुनिया रल गई उस मंजू यार सियान के चार लग के रुनिया रल गई उस अंजू यार सियान के चाल है तेरिया साफ हैं साड़ियां रात रंगियां तू आप पछाण ते दुख सुखी काले च रल गए उस तो सुख अपने छाण के चाल है तेरे सामने दोवें दिल न राजा जेड़ा दिल ले जा खान नसीर साहब जिथे भी है उन्होंने नजर कर रहा थोड़ा कि जेड़े दिल से चुखे माने तैनू तैथू जागीर ना लै ले जेड़े दिल से चुखे माने तैनू तैथू जागीर ना लै ले मैं अपने आदमोए खाबा दी तैथू अज ताबीर ना लै ले तू जुआ ना जिंदगी फुटना नहीं तू जुआ ना जिंदगी फुटना नहीं तैथू ए
तारीर न ला लई तेरी अख च डरे हुए पानी दी मैं एक तस्वीर न जिंदगी फुटना नहीं तैथू ए तारीर न ला लई तेरी अख च डरे हुए पानी दी मैं एक तस्वीर न ला लई ते मेरी नीयत जो सजन ते शक कीता अमानुल्लाह मुअज्जम साहब अमानुल्लाह शहजाद मेकन बाकी इमरान ते साहब जनाब के मेरी नीयत जो सजन ते शक कीता पहलू अपनी नीयत नु धो लें मेरी अपनी सोच न गलत होवे सोच पलीत नु धो लें आप जम जम लाए के हंजुआ मैं प्यार प्रीत नु धो लई कुत्ता छत दा दिल दे सेन च टप्पया नहीं यार मसीत सर गल सोच समझ के कीती कर बड़ गल नु रिड़किया गल सोच समझ के कीती कर मोर गल नु रिड़किया ना कर ते तैनू कई बारी आख्या कमलिया बंदिया गल गल ते थिड़किया ना कर तू शीशा तैनू गढ़ नहीं लगना अन्ये हुसर तू तिड़किया ना कर बंदा कमर मजाक च मरवाएंगा ही मैनू लूट तू झिड़किया सफरां दे थके हो पैरां ते कुछ हल वेख के आंच सजना दे बंद दरवाजे ते आज ताले वेख के हाँ सोचां दी छत नू हिजरा सोचां दी छत नू हिजरा लगे जाले वेख के हांज डाय पई रत्ती रात दे पले वे बुंटे ते फोल काले वेख के हाँ जे नहीं निभदी मैं तू चूक छोड़ा जे नहीं निभदी चुप जे नहीं निभदी सत चूक छुड़ा पर जा जाते भंडिया ना कर ते सानू समझ के माल वनी मादा हार कहीं नू भंडिया लोहा गरम चंडीना कहीं कोल पोछना ठट्टे लोए नू चंडिया ना कर साडा माल माल वांग मिजाज ही राजा सानू तो पर चंडिया ना जे नहीं निभदी सत चूक छुड़ा पर जा जाते फंडिया ना कर सानू समझ के माल गनीमत दा हर कहीं नू वंडिया ना कर लोहा गरम चंडींदा कहीं कोल पुछ ठड्डे लोए नू चंडिया ना कर ते साडा माल माल वांग मिजाज ही राजा सानू धो पर छंडे ते संगे साए अदराओं फोटवाइन देन बेली कोई कोई तोड़ दाउन संगे साए अदराओं फोटवाइन देन ओ बेली कोई कोई तोड़ दाउन दाए ते तू सज्जन सटे दे बंदे काख नहीं सट दे कदी काख भी लोड़ दाउन तू सज्जन सटे ना बंदे काख नहीं सट कदी काख भी लोड़ दाउन दाए रले वसन दे साजे सुख होंगे घाटा ढेर अजोर का होंगा है ते बेली फोट भी बनिए मजबूरियां तू ता यार करोड़ का बेली फोट भी बनिए मजबूरियां तू ता ही यार करोड़ का होंगा है शेर सादा जो शेर के चुपचाप बनेरा माल बैठा है मेरे घर खुशियां दी छांक चुपचाप बनेरा माल बैठ मेरे घर खुशियां दी छां कर जे पक के ही सजना आ बनना गल सोच समझ के ता
मैनू जपदे दे कोई खुशखबरी, मैनू अमानुल्ला जपदे दे कोई खुशखबरी, ना रब दा याज ठेल ना कर ते तेरे बोलिया सज्जन जवाब आएंगे मुंह खोल ते एक बार कर बाल खगूटियां वे जदा टुरन दा बाल सेख लें कदा टिकदा है बाल गगूटियां में जदा टुरन दा बाल सेख